الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر. جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر. سکھانے آدمی کو آدمی کا احترام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. وہ ہے بے شک بشر لیکن تشہد میں اذانوں میں. وہ ہے بے شک بشر لیکن تشہد میں اذانوں میں. جہاں دیکھو خدا کے نام کے بعد ان کا نام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. کیا جب بھی کسی دجال نے دعویٰ نبوت کا. کیا جب بھی کسی دجال نے دعویٰ نبوت کا تو جھٹ میدان میں ختم نبوت کے غلام آئے. تو جھٹ میدان میں ختم نبوت کے غلام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے.
انتہائی قابل صد احترام مسجد دی رونق بننے والے بزرگ، میرے نوجوان اور بچے، ماما، بہناں، بیٹیاں، اللہ سونا بر وقت مسجد آنا اپنی پاک بارگاہ قبول فرما لے۔ پچھلے جمعے اج دے عنوان دے متعلق دسیا گیا کہ اج انشاءاللہ جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں دے اندر عقیدہ ختم نبوت جیڑی اسلام دی بنیاد ہے، جیڑا اسلام دا مڈ ہے، او دے متعلق ساڑی بات چیت چلے گی۔ اللہ سونا ساڑی زبان دے اوپر کلمہ حق جاری فرمائے اور سونے دی ختم نبوت دے اوپر کامل ایمان اور کامل یقین عطا فرمائے۔ اس واسطے سنگیو، اسلام دا اے بنیادی عقیدہ ختم نبوت اگر ایدے وچ شک دی تھوڑی جی امیزش بھی آ گئی تے اللہ سونا ساریاں عبادتاں ساڑے منہ تے مار دے گا، کیونکہ ساڑا ایمان ہے اللہ دا کوئی شریک نہیں، اللہ کلا ہے اور کلا کائنات دا نظام چلانے والا۔ حضرت آدم علیہ السلام تو جیڑا سلسلہ نبیاں تے رسولاں دا شروع ہویا، اس سلسلے دی آخری کڑی تے آخری خوبصورت اٹ مدینے دا تاجدار تے عبداللہ دا چن تے آمینہ دا نور نظر، میرے اور آپ دے پیارے محبوب، رب دے محبوب جناب محمد رسول اللہ، پڑھو پیارنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تسی اٹھو، اے جڑے دروازے تے ساتھی نے سارے نو اندر لے دروازہ کھول دو۔ اے تینوں میں آکھیا تسی بیٹھے، تینوں میں آکھیا دروازہ کھول دو، انہاں نے تکلیف دے، انہاں نے کہ اندر آ جاؤ سارے، بسم اللہ۔ حضرات محترم، عقیدہ ختم نبوت قرآن و سنت دے محکم دلائل تے مبنی عقیدہ ہے، اور اس عقیدے دے اوپر سارے اسلام دی، سارے دین دی بنیاد ہے۔ اگر اس عقیدے نو مشکوک بنا دیتا جائے، ایدے وچ شک دی امیزش پا دیتی جائے، پھر یہ دین سلامت نہیں رہندا۔ اس واسطے ساڈا ایمان تے یقین ہے کہ اللہ جنوں پسند کردا ہے او دے سر دے اوپر ہی نبوت دا تاج سجاندا ہے۔ یہ کوئی کسبی چیز نہیں، یہ وہبی چیز ہے۔ اللہ جس نو چاہتا ہے نبوت اور رسالت عطا کرتا ہے، اور پھر اللہ نے یہ عطا بھی کیتیاں۔ حضرت آدم علیہ السلام تو لے کے تے جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تک یہ سلسلہ چلدا آیا، سونے تے آ کے یہ سلسلہ بند ہو گیا،
اور آپ نے فرمایا کائنات والیو میں رسول بھی آخری تے میرے اتے نازل ہون والی قرآن کتاب بھی آخری، میں رسول بھی آخری تے جیڑی اے میری مسجد نبوی ہے اے مسجداں وچوں مسجد بھی آخری۔ فرمایا بس میرے تو بعد قیامت تک کوئی نواں نبی تے رسول نہیں آئے گا۔ فرمایا قیامت تک میری نبوت کا ڈنکا بجے گا۔ فرمایا میری رسالت بھی چلے گی، قیامت تک میرے تے نازل ہون والی کتاب قرآنی دستور چلے گا، قرآنی نظام چلے گا۔ اے میرے پروردگار عالم نے اپنے محبوب نو عظمتاں، اے شانہ، اے مقام، اے مرتبے عطا فرمائے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اس واسطے اے محبت دا پیغام، اے محبت دی دعوت آج جمعۃ المبارک دے اس پر رحمت اور پر رونق موقع دے اوپر اللہ اکبر، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا کہ میں رسول بھی آخری تے میں نبی بھی آخری۔ مرزا تے کہندا سی نا کہ میرے اتے انج وحی آئی ہے جویں بارش آسمان تو نازل ہوندی ہے، بھئی ساڈا اے ایمان ہے سونے تو دے وفات تو بعد ایک ذرہ بھی جیڑا اس بات دا اقرار کرے یا یقین رکھے، فرمایا کہ وہ اے کہے کہ میرے اوپر وحی آئی ہے، فرمایا اے عقیدہ کفر ہے، او دے کافر ہونے وچ کوئی شک نہیں۔ میرا نبی آخری نبی ہے، میرا رسول آخری رسول ہے، آپ تے نازل ہونے والی کتاب قرآن آخری کتاب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، پھر جیڑا بندہ بھی یہ دعویٰ کرے گا نا کہ جناب میں نبی تے رسول ہاں، جیڑا بھی انہوں تسلیم کرے گا او دے کافر ہونے وچ کوئی شک، او دے کافر ہونے وچ کوئی شک نہیں۔ کیوں؟ اس واسطے کہ او نبی دا بھی بے ادب ہے تے صحابہ دا بھی بے ادب ہے تے اس امت دے مجددین دا بھی بے ادب ہے، او جہاد دا بھی منکر ہے، اجتہاد دا بھی منکر ہے۔ ساڈا ایمان ہے اساں نبی سونے دی بات دا بھی ادب کرنے ہاں، صحابہ اکرام دا بھی احترام کرنے ہاں، اور آل رسول آئمہ مجددین دا بھی ادب کرنے ہاں۔ اور اسی طریقے دے نال میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اساں تے پھر سبحان اللہ جہاد دا تے اجتہاد دا بھی احترام کرنے ہاں، جہاد کرن والے لوگ ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے اللہ پاک نے آپ رو عظمتاں تے شاناں تے وقار تے مقام عطا فرمایا۔ اللہ کریم نے اپنی مقدس کلام دے اندر اس بات کا اعلان فرمایا، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ پاک نے اپنے محبوب نو اے عزتاں، اے عظمتاں تے شاناں تے مقام اور مرتبے عطا فرمائے۔ اللہ کریم فرما رہے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اے میرے محبوب اساں تانوں بشیر بنایا، اساں تانوں نذیر بنایا، اساں تانوں شاہد بنایا۔ فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا منیرا۔ فرمایا اے محبوب اساں تانوں سراج منیر بنا کے بھیجیا۔ سراج منیر چمک دا سورج، چمک دے سورج نو سراج منیر کہندے نے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، پہلے جتنے بھی نبی آئے نے سارے ستاریاں دی مانند نے، اور میرا نبی سورج دی مانند ہے۔ میرا نبی سورج دی مانند ہے، میرا نبی سورج دی مانند ہے۔ جدوں سورج آ جائے پھر تاریاں دی لوڑ، پھر تاریاں دی لوڑ
پھر تاریاں دی لوڑ کوئی نہیں. پہلے میرے نبی دے آن والے پیچھے سارے نبی نے وہ ستاریاں دی منند نے, اور میرا نبی دے اللہ اکبر شاہد بن کے آیا, مبشر بن کے آیا, نذیر بن کے آیا, اور میرا نبی سراج منیر بن کے آیا ہے. اللہ اکبر, سراج منیر چمکدا ہویا سورج, اور جدوں سورج دی سفیدی چمک پائے پھر ستارے چھپ جاندے نے. اور یہی تے اللہ پاک نے عالم ارواح دے اندر سبحان اللہ اپنے محبوب دی عظمت, اپنے محبوب دی عزت اور عظمت نو اس انداز دے اندر بیان کیتا. عالم ارواح دے اندر بھی اللہ نے ایک پروگرام, ایک کانفرنس کر کے نا اللہ پاک نے اوتھے بھی ایک اقرار لیا نبیوں کولوں. اللہ اکبر, اور کی ہے فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ کریم قرآن پاک دے اندر اپنے نبیاں تے رسولاں نو پاکیزہ جماعت نو کٹھیاں کر کے اللہ کریم فرما رہے نے او میرے نبیاں دی جماعت, او میرے رسولاں دی جماعت, جی پروردگار عالم فرمایا میں تانوں کتاب بھی دیاں گا, میں تانوں حکمت بھی عطا کراں گا. فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم, فرمایا پھر میرا محبوب آ جائے, میرا رسول آ جائے, میرا رسول آ جائے, میرا محبوب آ جائے. جی پروردگار عالم فرمایا او میرا محبوب, او میرا رسول, جدے تذکرے جناب کتاباں دے اندر, جدے تذکرے آسماناں دے اوپر, جدے تذکرے زمیناں دے اوپر, جدے تذکرے فرشتیاں دیاں زباناں دے اوپر میرا نبی آ جائے, میرا رسول آ جائے. فرمایا تسی کی کرنا ہے؟ فرمایا لا تؤمنون به ولا تنصرون, تسی سارے آنے میرے نبی تے میرے محبوب تے ایمان ملے ہونا ہے, میرے محبوب دی عظمت دے نعرے بھی مارنے نے. فرمایا تسی میرے محبوب دے ایمان ملے ہونا ہے, میرے محبوب دی عظمت دے نعرے بھی مارنے نے. فرمایا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. اللہ کریم فرما رہے نے او فرشتے او میرے نبیاں دی جماعت, فرمایا گواہ ہو جاؤ میں بھی تواڈے نال گواہاں. فرمایا فمن تولى بعد ذلك فاولئک هم الفاسقون. فرمایا جیڑا بندہ, جیڑا نبی تے رسول فرمایا اس محفل تو بعد, اس پروگرام تو بعد پھر گیا, اس مشن تو ہٹ گیا, فرمایا او فاسقین دے وچوں ہو جائے گا, اطاعت وچوں نکلنے والا ہو جائے گا. اساں تے اپنے محبوب دی زبان دے اوپر یقین کر لیا اور اساں کہنے ہاں میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن, میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن, میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن. مل کے محبت نال پڑھ لو, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن. او کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو, اللہ دے سونے محبوب آخری نبی نے, آخری رسول نے اے دے اوپر قرآن دیاں
سینکڑوں آیات موجود نے اللہ دے محبوب آخری محبوب نے آخری رسول بن کے آئے آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا کوئی رسول نہیں آئے گا یہ اوپر یقین رکھنا ایمان رکھنا ضروری ہے سونے دی ختم نبوت دے اوپر ایمان رکھنا ضروری ہے سونے دی ختم نبوت دے اوپر ایمان رکھنا ضروری ہے اللہ کریم نے آئیے ایک اور مقام دے اوپر اپنے خوبصورت کلام دے اندر اللہ کریم نے اعلان فرمایا اللہ کریم فرما رہے ہیں فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ کریم فرما رہے ہیں فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم سورہ احزاب جناب سورت نمبر 33 آیت نمبر 40 اللہ دی مقدس کلام فرمایا میرے پاک نبی دی مبارک اور محترم زبان چو نکلنے والے الفاظ قرآن پاک اللہ پاک فرما رہے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ کریم فرما رہے ہیں فرمایا میرا محبوب تواڈے مرداں وچوں کسے دا باپ نہیں ویسے تے میرا نبی ساری امت دا باپ ہے امت دا روحانی باپ ہے لیکن حقیقی طور تے جیڑا جناب جدے گھر دے اندر بچہ جنم لے جدی سلب دے اندروں بچہ ہوئے او دائی بچہ ہویا کر دے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم میرے پاک نبی علیہ السلام دے غلامو اللہ نے اپنے محبوب دے اوپر اے مقدس کلام دا نزول فرمایا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ وکدے وکاندے مکہ المکرمہ دے اندر آ گئے اور سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ نے جناب گفٹ دے طور تے ملے اور آپ نے خدمت واسطے میرے پاک نبی نو وقف کر دیتا اور زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ماں باپ نو پتہ چلے آؤ ابا لین واسطے آ گیا ابا لین واسطے آ گیا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ لب دے میرے پاک نبی دی بارگاہ دے اندر آ گئے اور میرے پاک نبی علیہ السلام فرمان لگے میں جناب زید نو نہیں روکاں گا زید چاند تواڈے نال جانا چاہے تے جا سکدا ہے اگر میرے کولو رہنا چاہے تے فرمایا میں اونوں جناب تواڈے نال زبردستی نہیں بھیج سکدا اور میرے پاک نبی علیہ السلام دے غلاموں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جننے منے میرے پاک نبی دے صحابی میرے پاک نبی دے صحابی میرے پاک نبی نے اس صحابی نو اتنا پیار دیتا میرے پاک نبی دا صحابی چھوٹا جہا ننھا منا صحابی باپ سامنے موجود ہے پر جناب میرے پاک نبی دی گودی دے اندر دوڑ کر کے آگے بہ گیا کہنے لگا سونیا جنوں تواڈے ورگا محبوب مل جائے تواڈے جیسا آقا مل جائے تواڈے جیسا سردار مل جائے انہوں کسے ہور دی لوڑ انہوں کسے ہور دی لوڑ نہیں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی چوک دے اندر چلے گئے آپ نے فرمایا آج تو بعد اے زید بن حارثہ نہیں زید بن محمد ہے میرے پاک نبی علیہ السلام دے غلاموں اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا فرمایا میرا نبی مرداں وچوں کسی دا باپ نہیں اور فرمایا وَلَٰكِن رسول اللہ فرمایا ہاں
ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਇੱਕ ਬੜੀ ਵੱਡੀ ਸਨਦ ਹੈ, ਉਹ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਵੀ ਹੈ ਤੇ ਰੱਬ ਦਾ महबूब भी है। फरमाया रब दा रसूल भी है ते महबूब भी है। अल्लाह अकबर। और अगली बात व खातमन नबिय्यीन, फरमाया अल्लाह ने ओदे सिर ते खत्म नबूवत दा ताज भी पवा दिता है। अल्लाह अकबर कबीरा। व कान अल्लाहु बिकुल्ली शैइन अलीमा। मैं खुतबे दे शुरू दे अंदर ये बात आकी है, जिस बंदे दा अकीदा खत्म नबूवत ठीक नहीं, ओदे अंदर कमजोरी है, अल्लाह नु ओदियां नमाज़ां कबूल, अल्लाह नु ओदियां इबादतां कबूल, अल्लाह नु ओदे सदके कबूल, कोई चीज नहीं कबूल। अल्लाह को अकबर। क्यों? अल्लाह पाक ने ये आए खत्म नबूवत, वाज़े आए खत्म नबूवत दी दलील तो बाद अल्लाह पाक ने पता की फरमा, हुण फरमाया जेड़ा मेरे नबी दी खत्म नबूवत ते यकीन कर लवे। हुण अगली गल है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनु ज़ुकुरुल्लाह ज़िक्रन कसीरा वसब्बिहूहु बुकरतन व असीला। अल्लाह पाक फरमाते ने ओ खत्म नबूवत यकीन रखण वाले हो, ओ अहले सुन्नत ना तलक रखण वाले हो, ओ जनाब देवबंदियो, ओ वहाबियो, अल्लाह पाक फरमाते ने तुसी मेरे सोने दी खत्म नबूवत दे ऊपर ईमान रखो, और सोने दी खत्म नबूवत दे ईमान रखण तो बाद फिर तुसी नमाज़ां पढ़ो, फिर तुसी जिक्र करो, फिर तुसी नफल पढ़ो, फिर तुसी अल्लाह नू याद करो, फिर तुसी आका दे दरूद पढ़ो, फिर तुसी सदके करो, फिर तुसी हज करो, उमरे करो। अल्लाह पाक फरमांदे मैं सारी कबूल कर लवांगा, मैं सारी कबूल कर लवांगा। खुदा ना खास्ता अगर मेरे पाक नबी दी खत्म नबूवत दे अंदर दड़ाड़ा पा दित्तियां, इस अकीदे दे अंदर दड़ाड़ा आ गईयां, अल्लाह पाक फरमा रहे मैं कुछ भी कबूल नहीं करांगा। आइए मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो, सूरह आराफ आयत नंबर जनाब 158, सूरह नंबर 7, अल्लाह करीम फरमा रहे कुल या अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। अल्लाह पाक फरमाते ने ऐ मेरे महबूब ऐलान फरमा दियो, मेरे महबूब अपनी पकीज़ा जुबान दे विचों ऐलान फरमा दियो, कुल कह दो या अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। ओ कायनात वाले हो, पिछले जितने भी नबी आए, जितने भी रसूल आए, कोई एक पिंड वाले आया, कोई एक बस्ती वाले आया, कोई एक कबीले वाले आया। फरमाया मैं अल्लाह दा रसूल एक कबीले वाले नहीं, एक पिंड वाले नहीं, फरमाया मैं सारी कायनात वास्ते नबी ते रसूल बन के आया। एक बार जरूरी है, लख बार जरूरी है, एक बार जरूरी है, लख बार जरूरी है, एक बार जरूरी है, लख बार जरूरी है, खत्म नबूवत दा प्रचार जरूरी है। एक बार जरूरी है, लख बार जरूरी है, खत्म नबूवत दा प्रचार जरूरी है। कर देवे अगर कोई दावाज नबूवत दा, कर देवे अगर कोई दावाज नबूवत दा, सिद्दीक जिया ओदो किरदार जरूरी है, सिद्दीक जिया ओदो किरदार जरूरी है। एक बार जरूरी है, लख बार जरूरी है, बोलो खत्म नबूवत दा प्रचार जरूरी है। अकसा विच नबियां दी महफल नू सजावण लई, अकसा विच नबियां दी महफल नू सजावण लई, रब आख्या नबियां दा सरदार जरूरी है, रब आख्या नबियां दा सरदार जरूरी है। एक बार जरूरी है, लख बार जरूरी है, बोलो खत्म नबूवत दा प्रचार
ضروری ہے دنیا دیاں سفراں تو بندہ تھک بھی تے جاندا ہے دنیا دیاں سفراں تو بندہ تھک بھی تے جاندا ہے پر سفر مدینے دا ہر سال ضروری ہے پر سفر مدینے دا ہر سال ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے حیدر دی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا سجاد دی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا بھر کملی والے دا دیدار ضروری ہے پر کملی والے دا دیدار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے بولو ختم نبوت دا پرچار ضروری ہے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ نے اپنے محبوب نو ساری کائنات واسطے نبی تے رسول بنا کے بھیجا اللہ کریم ایک اور مقام تے ارشاد فرما رہے ہیں اللہ کریم فرما رہے ہیں فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ کریم فرما رہے ہیں اے محبوب اساں تانوں جہان واسطے رحمت بنا کے بھیجیا اساں سارے جہان واسطے عرشیاں واسطے فرشیاں واسطے جمادات واسطے نباتات واسطے ساری کائنات واسطے اساں تینوں میرا محبوب رحمت بنا کے بھیجیا میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجیا اپنے محبوب نو عظمتاں تے شاناں تے مقام عطا فرمائے اور کتے اللہ کریم نے فرمایا وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن اکثر الناس لا يعلمون اللہ کریم فرما رہے اے سونےو اساں تینوں ساری کائنات واسطے ساری انسانیت واسطے سارے لوگاں واسطے فرمایا بشیر تے نذیر بنا کے بھیجیا لیکن اکثر لوگاں نوں اس چیز دا علم نہیں اکثر لوگاں نوں اس چیز دا علم نہیں اکثر لوگاں نوں اس چیز دا پتہ نہیں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو اس واسطے اساں محبت دا پیغام دینا چاہنے ہاں نبی پاک آخری نبی نے اللہ دے آخری محبوب نے آپ تو بعد کوئی نبی تے رسول نہیں آنے والا اے دے اوپر جناب محکم دلائل موجود نے پختہ دلیل موجود نے اللہ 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 اس واسطے اساں جناب گلی گلی دے اندر اے بات محبت والا پہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے محمد ہمارے بڑی شان والے بولو پیار نال محمد ہمارے بڑی شان والے بولو محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے آقا دے حق وچ جڑی زبان کھل جائے اس زبان دی عظمت نو دو ہتھاں نال سلام ہے اج معاشرے دے اندر دنیا دار گندیاں واسطے بگ بگ پہ کرنے ہیں آؤ آقا دے حق چ کچھ بولیے پیار نال پڑھو سینے دا زور لا کے پڑھو پیار نال محبت نال اپنی محبت دا اظہار کرو محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے
بڑی شان والے دیے ان کو رتبے رب نے نرالے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے خدا جس کے سینے پہ قرآن اتارے خدا جس کے سینے پہ قرآن اتارے مزمل کہے اور مدثر پکارے وہ نور ہدایت جہاں کے اجالے محمد ہمارے بڑی والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے وہ عاشور کا دن محمد کا کنبہ جو مقتل میں دی کو لہو دے رہا تھا جو مقتل میں دی کو لہو دے رہا تھا یہ کہہ کر سینے پہ کھاتے ہیں پالے محمد ہمارے بڑی والے محمد ہمارے بڑی شان والے. آئیے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو، میرا سونا رحمت بن کے آیا، ساری کائنات واسطے رحمت بن کے آیا، ایک علاقے واسطے نہیں، ایک قبیلے واسطے نہیں، ایک قوم واسطے نہیں، میرا پاک نبی ساری کائنات واسطے رحمت بن کے آیا. اللہ کریم فرما رہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو لیظہرہ علی الدین کل ولو کرہ المشرکون. اللہ کریم فرما رہے ہیں میں اپنے نبی دے رسول نو بھیجا ہے، کائنات دے اندر مبعوث کیتا ہے، میرا سونا اپنے دین نو سارے دیناں دے اوپر غالب کرے گا، میرا محبوب سارے دین دے دیناں دے اوپر، یہودیت دے اوپر میرے محمد دا دین غالب، عیسائیت دے اوپر میرے محمد دا دین غالب، ہندو مت دے اوپر میرے محمد دا دین غالب، فرمایا شرق اور غرب دے اوپر، فرمایا ساری کائنات دے اوپر میرے محمد دا دین غالب. اللہ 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 میرے پاک نبی دے غلاموں، اس واسطے میرا اور تہاڈا ایمان ہے، میرا تے تیرا سونا محبوب آخری رسول بن کے آیا. کی بن کے آیا؟ میرے نبی نے فرمایا بھئی میری مثال سے پچھلے ربیاں دی مثال ہیں جے میں ایک بہترین اے دیکھو نا، بہترین بلڈنگ بڑی ہے، خوبصورت مسجد ایک بلڈنگ بنی ہے، فرمایا او دے وچوں باہر آنے والا ویکھدا ہے ایک اٹ دی جگہ خالی ہے، تے کہندا ہے کہ ندیم صاحب اے اٹ دی جگہ خالی کیوں چھڈی ہے؟ فرمایا تے ندیم صاحب کہندے نے کہ پور کر دینے. فرمایا میری مثال بھی ایک بلڈنگ دی طرح ہے، فرمایا ایک اٹ نال ایک اٹ رل کے، فرمایا اے نبی تے رسول، فرمایا آخری جیڑی اٹ باقی ہے او میں آمنہ دا لال بن کے آیا، فرمایا میں عبداللہ دا لگتے جگر بن کے آیا، فرمایا میں آخری جدوں او اٹ او بھی پوری ہو گئی تے مکان پورا ہو گیا. مکان ہن کسے ہور اٹ لان دی لوڑ، پھر بندہ ظاہری بات ہے کوئی اٹ کہے گا وہ مستری بھی آکے گا تو پاگل تیری شدائی ہو گئے، جدوں گھر کمپلیٹ ہو گیا ہن مزید اٹاں دی لوڑ. اساں یہی بات کہنے ہاں مرزائیو قادیانیو، نبوت والی ساری بلڈنگ مکمل ہو چکی ہے، ہن کسے اور کانے دجال دی، کسے اور جناب مصنوعی تے ذلی تے پروسی لانتی تے جھوٹے دی لوڑ
نہیں لوڑ اللہ اکبر کبیرہ۔ آئیے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اللہ اکبر کبیرہ، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضرت علی شیر خدا سب کو رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر۔ میرے سونے نبی ایک جنگ دے اوپر جان لگے، میرے پاک نبی آپ فرمان لگے میرے پیارے علی تو اس طرح کرنا ہے، پیچھے عورتاں وچ مسجد سامبنی ہے، پیچھے تو نگرانی رکھنی ہے، پیچھے تو اللہ اکبر ماحول نو۔ حضرت علی شیر خدا فرمان لگے حضور ٹھیک ہے میری ڈیوٹی لگ گئی ہے۔ آپ نے فرمایا تو اس طرح اچھا، کہن لگے سونیا میں بچیاں دے وچ عورتاں وچ میں پیچھے تے میں تے میدان جنگ دے اندر، علی جب تیرا نام آتا ہے تو خیبر کانپ جاتا ہے، علی جب تیرا نام آتا ہے تو خیبر کانپ جاتا ہے، علی جب تیرا نام آتا ہے تو خیبر کانپ جاتا ہے۔ کون علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نو منن والے، علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے، علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے، علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے، جہاں نورے ولایت ہو، جہاں نورے ہدایت ہو، وہاں تالے نہیں ہوتے، علی زادوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا، علی زادوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا، جو رکھے بغض عثمان سے علی والے نہیں ہوتے، جو رکھے بغض عثمان سے علی والے نہیں ہوتے۔ محبت نال پڑھ لو اللہ اللہ اللہ، محبت نہ پڑھ لو، علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، علی تے میدانہ دا جناب شیر ہے، علی تے میدانہ دے اندر بڑے بڑے ظالماں تے اوپر جھپٹنے والا، میرا علی تے خیبر دا درہ خلان والا، میرے علی دی شان بڑی بلند ہے۔ فرمان لگے سونیا سونیا مینوں چھوڑ کے جا رہے ہو، میں بچیاں دے اندر عورتاں دے اندر میں پیچھے رہ جاواں، میں تے علی کہندے نے میں تے میدانہ دے اندر گرجن والا برسن والا کافلاں دے چھوٹے لان والا موچھے پان والا، میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میرے پاک نبی فرما رہے نے او پیارے علی، او پیارے علی، کیا تو پسند نہیں کردا، کیا تو پسند نہیں کردا؟ فرمایا تیری میری مثال اونجے جویں موسیٰ تے ہارون دی مثال ہے، فرمایا میری تے تیری اونج مثال ہے جیویں جناب موسیٰ تے ہارون دی مثال ہے، لیکن اے میرے پیارے علی، فرمایا لا نبی بعدی، اے میرے پیارے علی، موسیٰ تو بعد ہارون نبی بن گئے، لیکن محمد تو بعد کوئی نبی آ سکدا، کوئی رسول آ سکدا۔ اساں اس واسطے کہنے آؤ میرے پاک نبی دے غلاموں، جڑا مرزے نو نبی بن منے، مسلمان نو نبی منے، او نبی دا بھی گستاخ ہے، صحابہ دے بھی گستاخ ہے۔ جے اللہ نے ابو بکر نو نبی نہیں بنایا، عمر نو نبی نہیں بنایا، عثمان نو نبی نہیں بنایا، علی نو نبی نہیں بنایا، ایڈے ایڈے اچھے لوگ نبی جے نہیں بن سکے تے بعد میں چاہن والا کوئی مراسی بھی بن سکدا
بعد میں جان اللہ کوئی بھی دعویٰ کرے ایمانداری دی بات ہے پاکستان جو بڑیاں بڑیاں دعویٰ کیتا پائے کوئی پرلے درجے دا بے نمازی بھی ہے انہوں ایتھوں پکڑیا پکڑ کے جناب لتاں تھلے لے لیا اور لے کے انہوں جناب ٹھیک گوڑا پھیرے ہے انہوں دسے ہے میں بے نماز ہو سکنا عمل وچ کمزور ہو سکنا پر میں اپنے نبی دی ختم نبوت کامل یقین رکھنا میں اپنے نبی دی نبوت کے اوپر کامل یقین رکھنا میرے نبی تو بعد کوئی نبی نہیں آئے گا کوئی رسول نہیں آئے گا اللہ اکبر کبیرہ آئیے میرے پاک نبی علیہ السلام دے غلاموں میرے پاک نبی فرما رہے ہیں فرمایا لو کان نبی بعدی لکان عمر بن الخطاب اگر میرے بعد کوئی نبی ہوندا عمر دے اندر ایک کوالٹیاں موجود نے اللہ پاک عمر نو نبوت عطا کردا فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا عمر ہوندا میرے بعد کوئی نبی ہوندا علی ہوندا لیکن میرے امتیو جان لو گل پکی ہے میرے محبوب نے فرمایا میرے بعد کوئی نبی آن لگا میرے بعد کوئی رسول آن لگا کوئی ذلی بروزی آن لگا کوئی نبی نما نبی نہیں آ سکتا میرے پاک نبی علیہ السلام دے غلاموں آئیے جناب خیبر دے موقع دے اوپر میرا سونا نبی میرے سونے نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عظمتاں تے شانہ تے مقام مرتبے آپ نے جھنڈا عطا کیتا اور میرے پاک نبی علیہ السلام دے غلاموں حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے تبوک دے موقع دے اوپر میرے پاک نبی علیہ السلام نے آپ نے فرمی تے رسول آئے نے اپنیاں برادریاں والے اپنے ٹبراں والے اپنیاں قوماں تے قبیلاں والے فرمایا اللہ پاک نے مینوں ساری انسانیت واسطے قیامت دیاں کنداں تک نبی تے رسول بنا کے بھیج دیتا ہے میرے پاک نبی علیہ السلام دے غلاموں فرمایا وا اوتیت الشفاء فرمایا اللہ پاک نے مینوں شفاعت دا تاج عطا کیتا ہے فرمایا شفاعت دا سیرا عطا کیتا ہے میرے پاک نبی علیہ السلام دے غلاموں اے میرے پاک نبی دی شان ہے میرے پاک نبی دی عظمت ہے میرے پاک نبی علیہ السلام دا مقام ہے آپ دا مرتبہ ہے اللہ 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 اس واسطے میں اساں پیار نال اور محبت نال اے پیغام دیتے دی جناب دعوت دینے آؤں خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ایک بار پڑھ لو اپنے سینے دا زور لا کے سارا زور میرا لگا ہے اوپر تک پسینہ گیا مینوں کوئی پریشانی نہیں بنی تے تہاڈے کے بن گئی میرا پکھا بھی بند ہے تہاڈے تے چلن دے پڑھو بسم اللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی پڑھو خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی بھی آبادی تھے اصول جتنے آپ کے سخن سے نظم ہو گئے ہیں دی کے سارے راستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں بات حرف آخر ذات انفرادی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو ذلیہ بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی
بعدی. میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو آئیے میرے پاک نبی نو اللہ پاک نے ختم نبوت دا تاج پہنا کے بھیجا. اللہ پاک نے اپنے نبی تے رسالت اور نبوت ختم کر دیتی ہے. قیامت تک کوئی نواں نبی تے نواں رسول کوئی نہیں بن کے آئے گا. اللہ پاک میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو ایک چھوٹا جا پچھلے جمعے کلام پڑھیا سی, ساتھی بار بار کہہ رہے سی وہ پھر پڑھ دیا جے, محبت کا اظہار ہے. اللہ اکبر. اساں بار بار سونے دا نام لینے تے کلیجے وچ ٹھنڈ پہ جاتی ہے, بار بار نام لے. اللہ اکبر. لیا جب سے میں نے نام محمد بڑا لطف آیا سویرے سویرے. پڑھ لو میرے نال. لیا جب سے میں نے نام محمد بڑا لطف آیا سویرے سویرے. عبادت کا سودا اندھیرے اندھیرے منافع کمایا سویرے. خیال محمد میں نیند آ گئی جب, خیال محمد میں نیند آ گئی جب, قرار آ گیا بے قراری کو میری کیے سبز گنبد کے میں نے نظارے یہ دل جگمگایا سویرے. لیا جب سے میں نے نام محمد بڑا لطف آیا. لے لو جی لنگر لے لو اٹھ کے بسم اللہ, میری بات ختم ہوگی. آئیے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو, اللہ نے جڑا نبیاں تو حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو جڑا نبی تے رسولاں دا سلسلہ شروع کیتا وہ میرے پاک نبی تے ختم ہو گیا. جدوں میرا نبی آ گیا ہن کوئی رسول تے نبی آ سکدا, ہن کوئی نبی تے رسول نہیں آ سکدا. میرے نبی دے آن تے نبوت تے رسالت ختم, میرے نبی تے جان تے صحابیت ختم. کیونکہ میرے نبی نو ویکھ کے صحابی بنتا ہے نا. جدوں میرے نبی آ گئے تے نبوت تے رسالت ختم. جدوں میرے نبی چلے گئے آپ پردہ کر گئے, آپ وصال کر گئے, آپ وفات پا گئے, آپ دنیا تو چلے گئے, پھر صحابیت دا دروازہ بھی بند ہو گیا. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں تے اس واسطے محبت نال جناب اللہ کو دعا کرنے, اللہ سونیا تیرے خزانے چ کوئی کمی نہیں. اساں جاگدیاں اکھاں نال تے اپنے نبی دا دیدار نہیں کیتا, کتے اکھ لگے خواب چ اپنے نبی دا چہرہ دکھا دے. بن دیکھے محمد پر قربان زمانہ ہے, بن دیکھے محمد پر قربان زمانہ ہے. جس جس نے بھی دیکھا ہے وہ ان کا دیوانہ ہے. روزہ ہے جو آقا کا ٹکڑا ہے وہ جنت کا, روزہ ہے جو آقا کا ٹکڑا ہے وہ جنت کا. جو حجرائے اماں ہے رحمت کا خزینہ ہے. مازاگ ہوا ٹکڑے انگلی کے اشارے سے, ہر معجزہ اعلیٰ ہے انداز سخانہ ہے.
اس واسطے آؤ اپنے پیارے نبی دی عزت اور عظمت واسطے اساں بڑے کمزور ایمان ہو سکنے ہیں، لیکن اساں غیرت مانداں جیڑا بھی ساڑے نبی میلی آنکھ چکے گا اساں اس کتے دی اکھاں بھی کٹاں گے، او دی زبان تو پکڑ کے انہوں لتاں تھلے لواں گے اور انہوں دساں گے اساں اپنے نبی دے وفادار ہاں، اساں اپنے نبی دے حبدار ہاں، سانو ساڑی جان تو ود کے اپنی آل اولاد تو ود کے سانو محمد نال پیارے، سانو مدینے والے نال پیارے، اساں جناب انہاں نال محبت کرنے پیار کرنے۔ اللہ سونا اے جتھوں بات تان ٹوٹ رہی ہے اگلے جمعے میں آپاں ختم نبوت دی گلاں کران گے انشاءاللہ۔ اللہ قبول فرما لے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر